اگر
پتر دے ٹھر دے شادیاں کریں دے کپڑے دے
ضرور کریں دے اللہ فرمے در باز اللہ فرمے در رکوانو اللہ فرمے در اپنا حکم سبحانو فرمایا ایک نیا والا ہے عَمَّ يَتَسَاءَلُونَ عَنِ النَّبَإِ الْعَظِيمِ الَّذِي هُمْ فِيهِ مُخْتَلِفُونَ كَلَّا سَيَعْلَمُونَ ثُمَّ كَلَّا سَيَعْلَمُونَ قیامت کو اٹھلا دے ایک بیٹے ظلم کرے دے ہو فرمایا یا بدی خبر کل قیامت علی جہارے اللہ دی بارگاہ دے اندر فرمایا تو نظر آوے سی قیامت آوے سی کہ سیانے بندے دا کام میں وہ دی نظر آخرت دے ہوئے وہ دنیا بہرحال گزر بجنا دی شئے ہے دنیا بہرحال پارتھی بجنا لٹے میں وہ جدے فیصلے جہنم دے تھی گئے وہ ایک لمحہ بھی پاس نہ دی تھی ہی بستے اعلان بھی اپنی دے وہ بستی اریا لے ہو 1,000 دے قریب رہنا لے ہو اور ضلع مظفر کر دی حقیت رہنا لے ہو عمر فاروق کی راجر قریدہ سادہ کی آواز ہے کہ میرا دوستا سادے طریقے نل ودا بلینا تے ختم کرن دے قریبا ٹیم تھوڑا دن میں دی نماز ہی پڑھنی ہے اللہ جلال کا فرمے دنیا والوں ذرا ہوش کرو سنبھالو کہیں دے ظلم نہ کرو زبان نل کہیں دے جوٹا نہ مارو زبان نل گلہ نہ کرو کہیں دی غیبت نہ کرو دھیاں بھینی دے ظلم نہ کرو گھر والی دے ظلم نہ کرو اماں دے سامنے نہ دیو اپنے دی گستاخی نہ کرو بچے دی بے ادبی نہ کرو چھوٹے دے میاں تشدد نہ کرو اعلان پیا تھی دے برباد باللہ الرحمن الرحیم تیرے ہاتھ بلے سن اگر کوئی کہیں دا سوتر بن کے اگر کہیں دا مریر بن کے کہیں دا ماما بن کے وہ مظفر کر دے سیشن دی عدالت دے اندر گواہی کرے وے طرف دے آدھے میرا ماما ٹھیک ہے مرویر ٹھیک ہے ہاں سوت ٹھیک ہے وہ اپنی برادری دا ٹھیک ہے میرے خلاف گواہیاں دیتی ہے وہ بستی آرائی دا نوجوانا یہ ہاتھ تیرے میرے خلاف کول پہ تو دس کیا بنسی اللہ دا دعا دے زبان دے مہر رکھنے سی ہاتھ گڑا سن اللہ سیا میرے ذریعے ظلم کرے رہا نافرمانیاں کرے رہا اللہ مخلوق میں لڑ رہا اللہ سیا قتل کرے رہا اللہ یہ ہاتھ نرجوریاں کرے رہا وہ یقین کرو بادشاہ دا کلام جامع مانے ہوں دے ورنہ روایات موجود ہے وہ یہ کن مڑے سن جئی کن وچ ہیڈ فون لاتے وہ بدماشیاں والے زنا والے گانے سنائے بجانے سنائے وہ انہاں کناں وچ گندیاں وہ انہاں زنا کاریاں ہندوے دیاں وہ جناب بن گانے تے بجانے سنائے یہ کن گواہی دے پھر وہ میرا مٹھا جوش کر وہ اکھاں پھاڑ پھاڑ تے دھیاں بہناں دیاں عزت خراب کرے نائے وہ یقین کر یہ اکھی مڑے سے وہ یہ نک مڑے سے
جبریل یار گھنا عرشاتے یہ صرف ذرا دل خوشبیہ کرنا جو محبوب نے عاشق ہے یہ آخر تقریر کرو وہ بھجات رکا نہیں گا لے ورنہ جم کے مراجع کرے سن اللہ شید لے بات اپنا سبحان اللہ محبوب نے دیوانے بڑھ کے اپنا ذرا من جبریل یار گھنا عرشاتے نبیہ دے سردار کو گھنا عرشاتے نبیہ دے سردار کو گھنا عرشاتے من جبریل یار کو گھنا عرشاتے نبیہ دے سردار کو گھنا پیر مکیدہ پیر لیکن تو نہیں سبحان اللہ ڈھلی ہے ذرا چھیک کے انگوٹھے جمعہ آسان پر عرش تو آواز آئیے جم دلیاں منتار کو گھنا عرش دے نبیہ دے سردار کو گھنا عرش دے نبیہ دے سردار کو گھنا عرش دے اللہ نے اپنے محبوب نے امت کو شان محبوب کو شان ساری کائنات جو اچھا لیتے انہیں یقین کرو جلے اللہ نے فرمایا ہے نا السلام علیکہ ایوہ النبیو ورحمت اللہ وبرکاتہ وہ مٹھے ہو یہ محبوب جدن اکثر بے وفائی کریں دے یہ محبوب دی شریعت کو کانڈ بچو بنا سٹے نہیں ہے یہ محبوب تڑپ اٹھی ہے مولا میرے ہوتے تے رحمتاں دا دریا کھول لیتا ہی پر میرا بلال جو مکے دی دھرتی تے مارا مدہ کھاندہ ہے میرے صحابہ میری امت اللہ میری امت فرمائے السلام علینا وعلا عباد اللہ الصالحین مسلمانوں صالح بنو انشاءاللہ رحمتہ محبوب دے صدقے محبوب دی امت دے محبوب نے پارت لیتی ہے فرمائے ہوئے لوگوں اپنے مہمانوں دی عزت کریں دے ہو فرمائے میرے مہمانوں دی عزت کتی کرو سائیں